پروگرام دے اس حصے دے وچ گل بات کراں گے۔ پاک فوج دی دہشت گرداں دے خلاف جیہڑے تابڑتوڑ حملے نیں، اوہ ہجے تک جاری نیں اور آپریشن غضب للحق دے وچ پوری شدت دے نال کارروائیاں تیز کر دتیاں گئیاں نیں۔ تازہ کارروائیاں دے وچ پاکستان دے جدید جنگی طیاریاں نے افغانستان دے اندر موجود جیہڑے دہشت گرداں دے ٹھکانے نیں، اوہناں نوں نشانہ بنایا ہے۔ جتھے پاکستان دے خلاف جیہڑا نا اوہ حملے دی جیہڑی منصوبہ بندی ہے، اوہ کیتی جاندی سی۔ تازہ حملیاں دے وچ قندھار دے وچ افغان طالبان دے بریگیڈ ہیڈکوارٹر دے اُتے 205 کور نوں جیہڑا نا اوہ تباہ کر دتا گیا اور ایہدے نال نال سیکیورٹی ذرائع دے مطابق اس کارروائی دے وچ افغان طالبان دے جیہڑے اہم عسکری انفراسٹرکچر نیں، اوہناں نوں کافی حد تک شدید نقصان وی پہنچیا ہے۔ اور ایہدے نال نال پاک فوج نے طالبان رجیم دے ایمونیشن ڈپو نوں وی نشانہ بناندے ہوئے جیہڑا بھاری مقدار دے وچ اوتھے اسلحہ، گولہ بارود پیا سی، اوہ ذخیرہ کیتا گیا سی، اوہنوں وی نشانہ بنایا۔ ایہناں حملیاں توں بعد طالبان رجیم نوں اک بھاری فوجی نقصانات دا سامنا وی کرنا پے رہیا اور اوہناں دے کئی جنگی مراکز وی مکمل طور تے تباہ ہو چکے نیں۔ ایہہ کارروائیاں کسے جارحیت دے تحت نہیں، بلکہ پاکستان دے دفاع واسطے کیتیاں جا رہیاں نیں۔ گزشتہ کئی مہینیاں توں پاکستان مسلسل ایہہ شکایت کردا رہیا ہے کہ افغانستان دی سرزمین دہشت گرد تنظیماں واسطے محفوظ پناہ گاہ بن چکی ہے۔ سرحد پار توں فتنۃ الخوارج اور دیگر شدت پسند جیہڑے گروہ نیں، اوہ پاکستان دے اُتے آ کے حملے کردے نیں۔ ایہناں حملیاں دے وچ سیکیورٹی اہلکاراں اور عام شہری جیہڑے ہے نا، اوہناں نوں نشانہ بنایا جاندا ہے اور اوہ شہید ہو جاندے ہے۔ پاکستان نے پہلے سفارتی سطح دے اُتے ایہہ مسئلہ چکیا اور بارہا خبردار کیتا، لیکن جدوں حالات دے وچ بہتری نہ آئی تاں پاکستان نے فیصلہ کیتا کہ ہن صرف اور صرف منہ نال گل نہیں کرنی، ہن چپیڑاں پین گیاں، یعنی ہن صرف الفاظ نہیں بلکہ عملی کارروائی کیتی جائے گی۔ اس سلسلے دے وچ اک بہت وڈی کامیابی سامنے آئی ہے۔ پاکستان نے افغانستان دے سب توں اہم فوجی اڈیاں دے وچ شمار ہون والے بگرام ایئر بیس نوں نشانہ بنایا ہے اور معروف امریکی اخبار نیویارک ٹائمز نے اپنی رپورٹ دے وچ لکھیا ہے کہ آپریشن غضب للحق دے دوران پاکستان نے بگرام ایئر بیس نوں کامیابی نال نشانہ بنایا ہے اور سیٹلائٹ تصویراں دے ذریعے اس حملے دے وچ ایئر بیس نوں اک ایئر کرافٹ ہینگر اور دو جیہڑے ویئر ہاؤسز نیں، اوہناں نوں مکمل طور تے تباہ کیتا ہے۔ بگرام ایئر بیس افغانستان دے سب توں اہم عسکری مراکز دے وچوں اک مرکز سمجھیا جاندا ہے اور ایہدے اُتے حملہ اس گل دا اک واضح ثبوت ہے کہ پاکستان ہن دہشت گردی دے خلاف کارروائی دے وچ کسے وی حد تک جان نوں تیار بیٹھا ہویا۔ اچھا، ایہہ جیہڑی صورتحال ہے، اوہ صرف سیکیورٹی دا مسئلہ نہیں ہیگی، بلکہ انسانی حقوق دا وی مسئلہ بندی جا رہی ہے۔ افغان طالبان دے اقتدار دے وچ آؤن توں بعد افغانستان دے وچ انسانی حقوق دی صورتحال مسلسل بدتر بدترین، خراب خراب تر ہوندی گئی ہے۔ خاص کر کے خواتین دے حقوق دے حوالے نال افغانستان نوں جیہڑا نا دنیا دا اک بدترین ممالک وچ شمار کیتا جا رہیا ہے۔ عالمی خواتین انڈیکس دے مطابق افغانستان 180 ممالک دے وچ آخری نمبر تے آ چکیا ہے۔ ایتھے اک ہور میں چیز واضح کر دیواں کہ میں اک رپورٹ پڑھدی پئی سی، اوہدے وچ ایہہ سی کہ ایہناں نے ایہہ کیتا کہ جیہڑا افغانی مرد ہے، اوہ اپنی بیوی نوں جنا مرضی کٹنا چاہوے، کٹ سکدا ہے، لیکن گجھی مار مارنی ہے۔ جس طرح آپاں پنجابی چ کہندے نا، گجھی مار، یعنی نہ ہڈی ٹٹے، نہ کچھ ہور ٹٹے، بس نہ نشان پوے، گجھی مار مارو۔ اور اگر، مطلب، اینی مار اوہ مار سکدا ہے، ٹھیک ہے، بس جیہڑی بیوی ہے نا، اوہدے اُتے کوئی کٹ نہیں لگنا چاہیدا، اوہدی ہڈی نہیں ٹٹنی چاہیدی، باقی تسی جو مرضی کرو۔ اگر ہڈی ٹٹدی ہے اور اگر جیہڑا نا اوہ باڈی دے اُتے نشان پیندا ہے یا ماس پھٹدا ہے، تے صرف مرد نوں 15 دن دی سزا دتی جاوے گی۔ ایہہ ایہناں نے عورتاں دے حقوق دے وچ بہت وڈا اک فیصلہ کیتا ہے۔ سو ناظرین، جارج ٹاؤن انسٹیٹیوٹ امریکہ دی طرفوں اک رپورٹ دے مطابق افغان طالبان دے دور دے وچ ہر پنج دے وچوں اک افغان خاتون تشدد دا شکار وی ہوندی ہے۔ افغان طالبان نے خواتین نوں تعلیم، روزگار اور صحت دی بنیادی سہولیات، ایہناں ساریاں توں محروم کیتا ہویا۔ ٹھیک ہے، لڑکیاں واسطے سکول بالکل بند کر دتے نیں، خواتین نوں یونیورسٹیاں دے وچ داخلے دی اجازت نہیں دیندے اور بیشتر ملازمتاں توں کڈھ دیندے نیں۔ خواتین توں بغیر کسے وی معاشرے دی ترقی ممکن نہیں ہو سکدی، لیکن افغانستان دے وچ طالبان دی سخت پالیسیاں نے خواتین نوں تاں مکمل طور تے آکھیا کہ بھئی ایہہ تاں انسان ہی نہیں ہیگی۔ اوہنوں سماجی زندگی توں الگ کے بلکہ پٹ کے باہر ماریا ہے۔ ایہی وجہ ہے کہ عالمی برادری مسلسل افغان طالبان دے اُتے تنقید کردی پئی ہے۔ پاکستان دی عسکری قیادت وی اس صورتحال دے اُتے مسلسل نظر رکھے ہوئے ہے۔ چیف آف ڈیفنس فورسز اور آرمی چیف فیلڈ مارشل سید عاصم منیر نے جنوبی وزیرستان دے علاقے وانا دا دورہ کیتا ہے اور جتھے اوہناں نے اگلے مورچیاں دے اُتے تعینات افسران اور جواناں نال ملاقات وی کیتی ہے۔ I S P R دے مطابق فیلڈ مارشل نوں مغربی سرحد دے اُتے سیکیورٹی صورتحال اور آپریشن غضب للحق دی پیش رفت دے بارے چ تفصیلی طور تے دسیا گیا ہے۔ اس موقع دے اتے اوہناں نے جیہڑا نا اوہ مادر وطن دے دفاع دے وچ جان قربان کرن والے شہداء نوں خراج عقیدت پیش کیتا اور یادگار شہداء دے اتے پھول وی رکھے۔ آپدے خطاب دے وچ فیلڈ مارشل عاصم منیر نے واضح الفاظ دے وچ ایہہ چیز آکھی کہ شہداء دیاں قربانیاں پاکستان دی سلامتی اور استحکام دی بنیاد نیں۔ اوہناں نے آکھیا کہ پاکستان دی مسلح افواج دہشت گردی دے خاتمے واسطے ہر ممکن قدم چکے گی اور کسے نوں وی پاکستان دے امن نال کھیڈن دی اسیں اجازت نہیں دیواں گے۔ فیلڈ مارشل نے نوجواناں دے بلند حوصلے اور پیشہ ورانہ صلاحیت نوں سراہندے ہوئے ایہہ چیز آکھی کہ پاکستان دی فوج دنیا دی بہترین افواج دے وچ شامل ہے اور ہر چیلنج دا مقابلہ کرن واسطے تیار ہے اور ہر چیلنج دا مقابلہ کرن دی صلاحیت رکھدی ہے۔ فیلڈ مارشل عاصم منیر نے افغان طالبان نوں وی اک پیغام دتا ہے بڑا واضح۔ اوہناں نے آکھیا کہ پاکستان اور افغانستان دے درمیان پائیدار امن اوسے وقت ممکن ہو سکدا ہے جدوں افغان طالبان دہشت گرد تنظیماں دی حمایت بالکل روک دین۔ اوہناں نے ایہہ وی آکھیا کہ اگر افغان طالبان واقعی خطے دے وچ امن چاہندے آ تے فیر آپدی سرزمین دہشت گرداں واسطے استعمال نہ ہون دین۔ بصورت دیگر پاکستان آپدی سلامتی واسطے، تحفظ واسطے ہر ضروری قدم چکے گا اور ایہدا حق رکھدا ہے۔ پاکستان نے واضح کر دتا کہ افغانستان دے وچ جاری فوجی کارروائیاں ایہہ چھیتی ختم جیہڑا نا کرن دا کوئی ارادہ نہیں ہیگا، جدوں تک سرحد پار دے اتوں جیہڑا نا پاکستان نوں نشانہ بناؤن والے جیہڑے شدت پسند گروہ نیں، اوہناں دا مکمل طور تے صفایا نہیں ہو جاندا، اودوں تک ایہہ جیہڑا آپریشن ہے، ایہہ جاری رہوے گا۔ مطلب ہن گل جیہڑی ہے اوہ چل سو چل ہی ہے، ہن نہیں اسیں رکدے، ہن کم ودھ گیا ہے، ٹھیک ہے۔ عالمی خبر رساں ادارے بلومبرگ دے مطابق پاکستان دے اک سینئر سیکیورٹی عہدیدار نے آکھیا کہ جی ایہہ آپریشن اودوں تک جاری رہنا ہے جدوں تک دہشت گرد نیٹ ورکس مکمل طور تے ختم نہیں ہو جاندے۔ پاکستان دے اس موقف نوں عالمی سطح دے اتے بڑی توجہ ملدی پئی ہے۔ دلچسپ گل ایتھے ایہہ ہے کہ پاکستان دی حالیہ عسکری کامیابیاں نے ایہدی دفاعی صنعت نوں مزید مضبوط وی کیتا ہے۔ دشمن وی پاکستان دی عسکری کامیابی دی تعریف کرن دے اتے مجبور ہو گیا ہے۔ بھارتی اخبار دی ہندو نے آپدی رپورٹ وچ کی لکھیا ہے؟ مزیدار گل ایہہ ہے کہ اوہناں نے ایہہ لکھیا ہے کہ حالیہ جنگی کامیابیاں اور عالمی سطح دے اتے پاکستانی فوج دی جیہڑی پذیرائی ہے، اوہدے توں بعد پاکستان دی دفاعی برآمدات دے وچ بڑی تیزی دیکھی گئی ہے۔ پاکستان نے سعودی عرب دے نال دفاعی معاہدے کیتے، جدکہ متحدہ عرب امارات دے نال وی دفاعی تعاون ودھدا پیا ہے۔ اس توں علاوہ پاکستان آذربائیجان، میانمار، نائیجیریا اور بنگلہ دیش دے نال وی دفاعی معاہدیاں دی تیاری کردا پیا ہے۔ ایہہ صورتحال اس گل دی نشاندہی ہے کہ پاکستان نہ صرف دہشت گردی دے خلاف جنگ لڑدا پیا ہے، بلکہ آپدی دفاعی صنعت نوں وی مضبوط بناؤندا پیا ہے۔ دفاعی ماہرین دے مطابق پاکستان دی دفاعی پیداوار ہن کئی ارب ڈالر سالانہ تک پہنچ چکی ہے اور مستقبل دے وچ ایہدے وچ مزید اضافہ وی آ سکدا ہے۔ دوسرے پاسے پاک افغان کشیدگی نے عالمی طاقتاں نوں بڑی حیرت دے وچ مبتلا کر دتا ہے۔ روس نے اس معاملے دے اتے ثالثی دی پیشکش کیتی ہے۔ روس دے خصوصی نمائندے نے آکھیا ہے کہ پاکستان اور افغانستان دے درمیان حالیہ جھڑپاں بڑیاں تشویشناک نیں اور اوہناں نے سفارتکاری دے ذریعے حل جیہڑا نا اوہ کرنا چاہیا ہے۔ ماسکو دے وچ روسی نمائندے نے طالبان رجیم دے سفیر گل حسن دے نال ملاقات کیتی اور دونوں ملکاں دے درمیان کشیدگی گھٹ کرن واسطے امکانات دے اتے گل بات وی کیتی۔ ادھر دوجے پاسے افغان وزیر خارجہ نے کابل دے وچ چینی سفیر نال ملاقات کیتی، جیہدے وچ خطے جیہڑی صورتحال ہیگی ہے، اوہدے اتے وی تبادلہ خیال کیتا گیا۔ ایہہ ساریاں سفارتی سرگرمیاں اس گل دی علامت ہے کہ دنیا اس کشیدگی نوں اک بہت وڈے بحران دے وچ تبدیل ہوندے دیکھنا نہیں چاہندی۔ تاہم حقیقت ایہہ ہے کہ جدوں تک دہشت گردی دا مسئلہ حل نہیں ہوندا، اودوں تک خطے دے وچ اک جیہڑا امن ہے نا، اوہ نہیں آ سکدا۔ پاکستان دا موقف بڑا واضح ہے، پاکستان جنگ نہیں چاہندا، لیکن اگر اوہدی سرزمین دے اتے حملے کیتے جان تے اوہ چپ کر کے بیٹھا رہوے، بلکہ ستو پی کے سو جاوے کہ جی ٹھوک لا توں سانوں جنا ٹھوکنا ہے، اوہدا منہ توڑ جواب دینا چاہیدا ہے اور دتا جا رہیا ہے۔ دہشت گردی دے خلاف ایہہ جنگ پاکستان واسطے کوئی نئی گل نہیں ہیگی۔ گزشتہ کئی سالاں توں پاکستان نے دہشت گردی دے خلاف بے مثال قربانیاں دتیاں نیں، ہزاراں فوجی، شہری آپدی جان دی بازی ہار کے، لیکن پاکستان نے کدی وی دہشت گردی دے سامنے ہتھیار نہیں جیہڑے نا اوہ پائے۔ اور اج اک واری فیر پاکستان ایسے عزم دے نال کھڑا ہے۔ آپریشن غضب للحق صرف اک فوجی کارروائی نہیں، بلکہ اک پیغام ہے۔ پیغام ہے کہ پاکستان آپدی سرزمین دے دفاع واسطے ہر حد تک جا سکدا ہے۔ ایہہ پیغام ہے کہ دہشت گرداں واسطے کوئی وی پناہ گاہ ہن نہیں رہے گی۔ اور ایہہ پیغام ہے کہ پاکستان دشمن جیہڑا ہیگا اوہ کچھ وی کر لے، جتھے مرضی چھپ جاوے اور اوہناں نوں انصاف دے کٹہرے دے وچ لیایا جائے گا۔ مغربی سرحد دے پہاڑ اس وقت اک نویں تاریخ دے گواہ بندے پئے نیں۔ پاکستانی طیاریاں دی گرج، جواناں دی پیش قدمی اور دہشت گرداں دے ٹھکانیاں دی تباہی اس گل دی علامت ہے کہ پاکستان نے فیصلہ کر لیا ہے کہ ہن دہشت گردی ایہہ جڑوں مولی طرح پٹ کے سٹ دینی اے، ٹھیک اے۔ اور جدوں تک ایہہ قوم آپدی سلامتی واسطے متحد ہو جاوے نا، تے فیر کوئی طاقت ایہنوں شکست نہیں دے سکدی۔